گھر علی دے آیا غازی پیر دھرتی تے پایا غازی علی دے گھر علی دے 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 آیا غازی پیر دھرتی تے پایا غازی گھر علی دے آیا غازی پیر دھرتی تے پایا غازی آخری گل لے آؤ مولا جنہوں سمجھ آئیے کووے کبھے آؤ مولا کے در تے چلیے آؤ خیدر کو لاکھ لویے چودری تے اس گل تے ہاتھ چکدا ہی نہیں جڑا نوکر ہے او کہندا ہے سیرا کمیاں نے کایا غازی سیرا کمیاں کایا غازی ہاں سیرا کمیاں کایا غازی ہاں سیرا کمیاں کایا غازی سیرا کمیاں بس مکمل نعرے دا جواب دیو بولو نعرہ حیدری تسی نہیں بولنا تسی بھی نہیں بولنا 3 دفعہ نعرہ لانا ہے بچ بچ کے جنہیں لنگر کھاتا ہے 5 تنگا بولے گا بولو نعرہ حیدری ہاں نعرہ حیدری